بڑا مشکل محسوس ہو رہا ہے اور بڑا کہہ لو کہ ساری سمجھ تو باہر لگ رہا ہے، لیکن یقین جانو اگر تسی حاضر دماغ ہو کے سنجیدہ ہو کے توجہ نال بیٹھو گے تو انشاءاللہ آج دے خطبہ جمعہ دا ایک ایک لفظ تیرے دل سے چوٹ لائے گا۔ کاش انداز بیاں اگرچہ شوق نہیں، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ اللہ کرے میں نے تو ہم دین دی صحیح سمجھ آ جائے، اللہ رب العالمین سانو صحیح معنی اندر قرآن و سنت دی پہچان کرنے دی، عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسالے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک دے سینہ پاک دے قرآن نازل فرمایا اور بڑی پیاری گل ارشاد فرمائی، بڑے پیارے جملیاں نے انتخاب فرمایا۔ اللہ فرماتے نے 31واں پارہ سورۃ الانفطار ابتدائی آیات، اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر دنیا والیاں دے سامنے اے رب دا میسج تے پیغام پیش کرو۔ اللہ جی کی میسج تے پیغام ہے؟ فرمایا اینا میرے بندیاں نو چنجوڑو، اینا میرے بندیاں نو ذرا ہلا دیو، اینا میرے بندیاں تک میرا ایک پیغام پہنچاؤ۔ آج جڑے میرے تو دور ہوئے پہنے، آج جنہ میں نو چھاڑ دیتا ہے، میرے دار نو چھاڑ دیتا ہے، میرے نال تعلق توڑ لے آئے، اینا بندیاں نو ذرا اینا تک میرا میسج تے پیغام پہنچاؤ۔ اللہ جی کی میسج تے پیغام ہے؟ اللہ فرماتے نے یا ایوہ الانسان، اے انسان ما غرک بربک الکریم، کس چیز نے تینوں رب تو دور کر دیتا ہے اور کیڑے دھوکیاں میں جا کے اپنے رازق تو دور ہو گئے ہیں، کیڑے جالاں وچ پھس کے اپنے حقیقی خالق و مالک نو بھلا بیٹھا ہے۔ کون خالق مالک؟ الذی خلقک فسواک فعدلک، او ذات جن نے تینوں پیدا کیتا، خالقک جن نے تینوں پیدا کیتا، فسواک فعدلک، اور تیرے جوڑ بڑے پیارے بنائے، تیرے جسم دا ایک ایک عضو بڑا پیارا بنایا اور برابر برابر بنایا۔ حضرات محترم انسان اپنے وجود تے غور کرے تے اللہ دی قسم انسان نو رب دی پہچان ہو سکتی ہے، پر بدقسمت انسان کہ یہ اپنے وجود تے غور نہیں کردا۔ حضرات غور کرنا، ہر بندے نو اللہ نے دو اکھاں عطا فرمائی ہیں، ہر بندے نو اللہ نے دو کان عطا فرمائے، ہر بندے نو اللہ نے دو ہاتھ عطا فرمائے، ہر بندے نو اللہ نے دو پاؤں عطا فرمائے۔ غور کرے آجے ذرا، دو ہاتھ نے دوہاں دیاں 10 انگلیاں، حضرات محترم ہر انگلی دے اندر اللہ اکبر اللہ، حضرات محترم مختلف نشانات، ہر انگلی دے فنگر پرنٹ ایک انگلی دے دوسری تو مختلف، اور اس دنیا کائنات اندر اربانی تعداد اندر بسنے والے انسان کسے ایک بھی انسان دے فنگر پرنٹ دوسرے نال نہیں ملتے، ایون کہ ایک بھائی دے دوسرے بھائی نال بھی نہیں ملتے۔ یہ ساریاں قدرتاں اللہ رب رحمان دیاں، ہر بندے نو اللہ نے دو اکھاں عطا فرمائیاں، دو میں برابر اور ایک جیسیاں، ایک جتنیاں شاید بھی ایک
اتنا مقدار بھی ایک جتنی اللہ نے دو کان عطا فرمائے دوویں برابر اور صحیح ٹھکانے تے لگائے حضرات دو پیر عطا فرمائے کدی انج نہیں ہویا جتی لین چلے جاؤ بازار ایک نمبر 7 آیا تے دوجا 8 آوے نہیں کدی انج نہیں ہویا اللہ فرماتے نے اور میرے بندے اپنی تخلیق تے غور تے کرنا سارا تیرا وجود برابر برابر بنایا ہے ہر جوڑا برابر بنایا ہے اور غور کیجئے توجہ کیجئے حضرات محترم آج انسان رب کو دور ہو چکے ہیں کون رب فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء قرآن دے کو اور مقام اللہ فرماتے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرماتے ہیں میرے بندے کیوں میرے تو دور ہو گئے ہیں اور تو کوئی میرا بندہ ہے نا اللہ فرماتے ہیں میں تینوں ساری کائنات نال افضل بنایا ہے بلکہ فرمائے کو اور قرآن دی آیت وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا اللہ فرماتے ہیں میرے بندے ذرا غور تے کرنا میں تیرا وہی رب ہاں جن نے تینوں فرشتیاں کو سجدہ کروایا اور میرے بندے میں تیرا وہی رب ہاں باقی ساری کائنات میں کون کہہ کے بنائی 7 آسمان کون کہہ کے بنائے 7 زمیناں کون کہہ کے بنائیاں چاند سورج ستارے اتنی بڑی اللہ کی مخلوقات حضرات اللہ فرماتے نے اے سارا کچھ میں کون کہہ کے بنایا ہے اور میرے بندے جدوں تیرے 6 فٹ دی وجود دی باری آئی اور میرے بندے جدوں 5-7 فٹ تیرا قد تیرے وجود دیاں باریاں آئیاں اللہ فرماتے نے میں ادوں بھی کون کہہ سکتا سا پر نہیں میرے بندے مینوں تیرے نال پیار ہی بڑا محبتاں ہی بڑیاں میں جدوں تینوں بنان دیاں باریاں آئیاں میں کون نہیں کیا بلکہ فرمایا خلقت بیدیا اللہ فرماتے ہیں میرے بندے میں تینوں جدوں بنان دیاں باریاں آئیاں پھر میں تینوں اپنے قدرت والے ہتھاں نال بنایا قدرت والے ہتھاں نال انہاں ہتھاں نال مٹی گن کے پھر انہاں ہتھاں نال تیرا وجود بنایا اور بندیا میں تیرا او کوئی رب ہاں اللہ فرماتے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم اور میرے بندے میں تیرا وہی رب ہاں جن نے تیرے سب تو زیادہ حسین و جمیل بنایا ہے پوری کائنات اندر اللہ کی جنیاں مخلوقاں نے سب تو بہترین بھی سب تو خوبصورت بھی اور سب تو عالی شان بنایا ہے تے میرے بندے میں تینوں بنایا ہے اور میرے بندے آج تو میرے چھڑ گیا ہے اور میرے بندے ما غرک بربک الکریم ما غرک بربک الکریم اور میرے بندے آج تینوں کیڑی چیز نے میرے تو دور کر دیتا ہے آج تینوں کس شے نے میں تو دور کر دیتا ہے میں تو دھوکے وچ پا دیتا ہے او میرے بندے ذرا پہچان تے صحیح نہ میریاں محبتاں تے ویکھنا تیرے نال کنیاں نے اے تینوں ہاتھ نال بندے بنایا تو ویکھ لے نشانی پیار دی اے تینوں ہاتھ نال
نشانی پیار دی اور نوری ملکہ تو سجدہ کرایا اور نوری ملکہ تو سجدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی اور ایتھے ہی بس نہیں اللہ فرماندے نے ذرا غور تے کرنا اے مجھا دودھ دے دیا سفید تیرے واسطے مکھیاں بنا دیا نے شہد تیرے واسطے اے تیرے اُتے کیتا بدلاں دا سایہ اے تیرے اُتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی اور فرش زمین چنا تیرے لئی بچھایا ہے فرش زمین چنا تیرے لئی بچھایا ہے چھت آسمان بنا تھما دے ٹکایا ہے اور جنت تاریاں دے نال سجایا اے جنت تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی اے تینوں ہاتھ نال بندیاں بنایا تو ویکھ لے نشانی پیار دی اور محبتاں رب دیاں محبتاں تے غور کر ہر ویلے ہر جان سندا میں تیریاں ہر ویلے ہر جان سندا میں تیریاں دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں اے جو تو منگیا اے جو تو منگیا او ہو میں عطایا تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی ہن ذرا اپنے آپ تے غور کرنا اللہ فرماتے نے ما غرک بربک الکریم اپنے آپ تے بھی تے غور کرنا اے کٹ کر بندے تو نس نس جانا ہے اے کٹ کر بندے تو نس نس جانا ہے نعمتاں بھی کھانا ہے تے آکڑا مکھانا ہے اے کٹ کر بندے تو نس نس جانا ہے نعمتاں بھی کھانا ہے تے آکڑا مکھانا ہے اے تینوں پھر بھی نہ بندیا بھلایا تو ویکھ لے نشانی پیار دی اے تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی اللہ دا قرآن فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک حضرات محترم غور کرنا ذرا ہن اسی ایک جائزہ لینا ہے کہ انسان رب تو دور ہو گیا ہے یہ تے پتہ لگ گیا اسی رب تو دور ہوئے بیٹھے ہیں نماز اسی نہیں پڑھ دے رب دا ذکر اسی نہیں کر دے تلاوت باتیں ساڈے کول ٹائم کوئی نہیں رہ گیا رمضان آ رہا ہے تے اسی کاروبار دے وچ اتنے مصروف ہو جانا ہے اسی کہنا ہے یار مولوی جی 12 دی روٹی کمائیے کہ روزے رکھیے تے کاروبار نہیں ہوتا محنتاں مزدوریاں نہیں ہوندیاں اور سونیا آج تو رب دی یاد تو غافل ہو چکے ہے کی بجائے کس چیز نے ما غرک بربک الکریم کس چیز نے تیرے حقیقی خالق تو دور کر دیتا ہے ایسی کیڑی بلائیں جنہیں تیرے رب تو دور کر دیتا ہے رب دی یاد تو محروم کر دیتا ہے رب دے ذکر تو محروم کر دیتا ہے نماز تو تیرے محروم کر دیتا ہے رب دی گھر دی حاضری تو محروم ہو چکے ہیں اور سونیا آسی غور تے کریے نا کیڑی ایسی وجہ ہے جس وجہ تو ساڈا رب نال رشتہ ٹوٹ چکے ہے حضرات محترم میں قرآن و حدیث دا نچوڑ کڈیا میں اس نتیجے تے پہنچیا 4 چیزاں ایسیاں نے جنہاں نے اللہ تو سانو دور کر دیتا ہے 4 چیزاں ایسیاں نے جنہاں نے ساڈا رب نال رشتہ توڑ چھڈیا ہے جنہاں دی وجہ تو
تو ساڈا رب نال تعلق ٹوٹ چکے ہیں۔ آئیے ذرا میں بالاختصار چار چیزاں بیان کرنا چاہنا کہ اینا چون چیزاں دی وجہ تو اسی رب دی محبت تو محروم ہو چکے ہیں، رب دے ذکر تو محروم ہو چکے ہیں۔ وہ چار چیزاں کیڑیاں، چار چیزاں کیڑیاں؟ سب تو پہلا نمبر، سب تو پہلے نمبر تے جس چیز نے سانو رب تو دور کر دیتا ہے وہ شیطان ہے۔ شیطان نے سانو رب تو دور کر دیتا ہے۔ شیطان ساڈا دشمن ہے، شیطان بندے دا کھلا دشمن ہے۔ توجہ کر ذرا توجہ، اللہ تعالیٰ نے، میں مثال دے کے سمجھاواں، اللہ پاک نے بابا جی آدم علیہ السلام نو اور سیدہ اما حوا نو جنت دے وچ اتار دیتا ہے۔ جنت دے وچ اتارن تو بعد اللہ فرماتے ہیں یا آدم اسکن انت وزوجک الجنہ فکلا من حیث شئتما۔ فرمایا اے میرے آدم اس جنت وچ تسی بھی رہو تے تہاڈی بیوی، اللہ اکبر، سیدہ حوا بھی رہن، تسی اس جنت سے اپنی زندگی گزارو، لیکن ایک گل یاد رکھنا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ، او میرے آدم اس درخت کے قریب نہیں جانا۔ باقی جو مرضی کھاؤ، جتنا مرضی کھاؤ، جس ٹائم مرضی کھاؤ، تو کوئی روکن ٹوکر والا نہیں، لیکن میرے آدم اس درخت کے قریب نہیں جانا، اس درخت کے قریب نہیں جانا۔ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، اگر تسی رب دی نافرمانی کیتی تے پھر ظالماں وچ ہو جاؤ گے۔ اللہ نے بابا جی آدم نو میسج دیتا، پیغام دیتا، حکم دیتا۔ ہن توجہ کریا جے، رب دا قرآن دسدا ہے فَوَسْوَسَ لَهُمُ الشَّيْطَانُ لِيُبْدِيَ لَهُمَا مَا وُرِيَ عَنْهُمَا مِنْ سَوْآتِهِمَا وَقَالَ مَا نَهَاكُمَا رَبُّكُمَا عَنْ هَٰذِهِ الشَّجَرَةِ إِلَّا أَن تَكُونَا مَلَكَيْنِ أَوْ تَكُونَا مِنَ الْخَالِدِينَ۔ اور جڑا شیطان سی نا، اے جدو رب نے کیا میرے آدم کو سجدہ کر، شیطان نے سجدہ نہیں کیتا۔ اللہ نے آدم علیہ السلام نو اور سیدہ حوا نو جنت سے داخل کر دیتا کہ شیطان پہلو جنت وچ رہندا سی، رب دی نافرمانی کیتی، رب دی حکم تولی کیتی، اللہ دے کہن تے بابا جی آدم نو سجدہ نہیں کیتا۔ اللہ پاک نے اس شیطان نو جنت وچوں کڈ دیتا کہ بابا جی آدم نو تے سیدہ حوا نو جنت سے داخل فرما دیتا۔ ہن جڑا شیطان سی نا، اینو غصہ آیا، آندا اللہ سونیا فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، اے پروردگار ہے تے تو نے میرا خالق ہے، میں تیری مخلوق ہاں، اللہ میں تیرے کو مہلت مانگنا، مینوں مہلت دے، کی کرنا چاہتا ہے؟ شیطان آندا ہے فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ۔ شیطان آندا ہے اللہ مینوں تیری عزت دی قسم ہے، جے جنت وچ میں نہیں رہا تے رہن تیرے بندیاں نوں بھی نہیں دیاں گا، رہن آدم نوں بھی نہیں دیاں گا، رہن سیدہ حوا نوں بھی نہیں دیاں گا، بلکہ میں پوری کوشش کراں گا، قیامت دیاں کنڈاں تک کوشش کراں گا، جتنے بھی تیرے بندے آن گے، جتنی بھی آدم دی اولاد آئے گی، میں ہر بندے دے بس ڈاواں گا، ہر بندے دے زور لاواں گا، کسے بھی تیرے بندے نوں جنت وچ نہیں جان دیاں گا۔ دشمن بن گیا شیطان، دشمن بن گیا۔ پیر جی غور کرنا ذرا کہ بابا جی آدم علیہ السلام اللہ دی کرنی ایسی ہوئی، قدرت نو جو منظور ہوئے، اے شیطان نے سیدہ حوا تے بابا جی آدم تے این کر کے اپنا زور چلایا، جال بچھایا، گلاں چ لیا کے تے بابا جی آدم تے سیدہ حوا نو اس درخت دا پھل کھان تے مجبور کر دیتا۔ جنت وچ رہن والے بابا جی آدم تے سیدہ حوا نے جدو پھل کھادا، اللہ فرماتے ہیں او میرے آدم میں تانوں روکیا سی نا، اس درخت دے قریب نہیں جانا، لہذا تسی اللہ دی نافرمانی کیتی ہے،
शैतान दे मगर लग गए। अल्लाह फरमाते ने हुन काला बिदा मिनहा जमीआ बाजुकुम लिबाजिन अदु। अल्लाह फरमाते ने शैतान के निकले सी जन्नत चों, तुसी भी निकल जाओ मेरी जन्नत चों, तुसी भी मेरी जन्नत विच नहीं रह सकते, दुनिया ते चले जाओ। हजरात मोहतरम पता चलिया साडे मां बाप बाबा जी आदम नु जन्नत चों कढाण वाला कौन है? शैतान है। शैतान है, शैतान बंदे दा दुश्मन है। अल्लाह दा कुरान दुहाइयां दे रहा है, इन्न शैताना लकुम अदुव्वुम मुबीन। और रब दा कुरान दसदा है और पीरिया गौर कर जरा, आज असी शैतान दे दावां विच जाके रब दी याद तो गाफिल हो चुके हैं, रब नूं भुल चुके हैं, रब दी याद तो गाफिल हो चुके हैं। नमाज़ां छड्डी जांदे हैं, शैतान दे मगर लग गए। अल्लाह दी इबादत तो महरूम होया, शैतान दे मगर लग गए। और सोनिया गौर ते कर नजरा, ऐ जिस शैतान दे मगर लग के असी रब नाराज कर लिया, जिस शैतान दे मगर लग गए असी नबी पाक दी सुन्नतां छड्डी जाने आ, नबी दी सीरत नूं कट कीती जाने आ। ए कोई शैतान आज भी तेरा दुश्मन है, कयामत वाले दिन भी तेरे खिलाफ गवाहियां देगा, कयामत वाले दिन भी तेरा दुश्मन बन जाएगा। किथे लिखिया है? अल्लाह दे कुरान विच लिखिया है। अल्लाह फरमांदे ने वकाल शैतानु लम्मा कुज़ियल अमर इन्नल्लाह वअदकुम वअदल हक़्क़ि ववअदतुकुम फअख़लफ़्तुकुम वमा काना ली अलैकुम मिन सुल्तान इल्ला दअउतुकुम फस्तजबतुम ली फला तलूमूनी वलूमू अनफुसकुम मा अना बिमुस्रिखिकुम व अंतुम बिमुस्रिखी इन्नी कफरतु बिमा अशरकतुमूनी मिन क़ब्ल। ऐ क़यामत दा दिन होएगा, शैतान ते बंदा इकट्ठे कर दिते जाणगे। बंदा कहेगा ओए शैताना गल सुनना, दुनिया ते रह के मैं तेरे पीछे लग के रब नाराज कीता, दुनिया ते रह के मैं तेरे पीछे लग के नमाज़ां छड्डियां, तेरे पीछे लग के हराम कमांदा रहा, तेरे पीछे लग के मैं रोज़े छड्डदा रहा, सारा कुछ तेरे कहण ते करदा रहा। ए शैतान कहेगा ओए बंदिया गल सुन ले, मैं तेनू कहंदा जरूर रहा वां, मैं तेनू गलगलांदा जरूर रहा वां, पर मैं तेरे ते कोई भार ते नहीं सी पाया, पर मैं तेनू मजबूर ते नहीं सी कीता। मैं तेरे सामने दुनिया दी ज़ेबो ज़ीनत पेश कीती, दुनिया बना सवार के पेश जरूर करदा रहा, पर मैं तेनू खिंच के नहीं ले जांदा रहा, मैं तेनू धक्के नाल नहीं लिया दुनिया की तरफ। तू जो कीता आप कीता है, लिहाजा अज मैं तेनू अल्लाह दे अज़ाबां तो नहीं बचा सकदा, रब दी पकड़ तो मैं तेनू नहीं बचा सकदा। और बीरिया शैतान मेरा ते तेरा दुश्मन है, शैतान को पनाह मंगया कर, आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम पढ़या कर, रब्बी आऊज़ु बिका मिन हमाज़ातिश शयातीन व आऊज़ु बिका रब्बी अन यहज़ुरून पढ़या कर, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह पढ़या कर। शैतान दे हमले तो बचना चाहना है, शैतान दे वसवसे तो बचना चाहना है, ते हर वक्त अपनी जुबान ते अल्लाह दा जिक्र जारी रखिया कर। शैतान दे दामां तो बच जाएगा, शैतान दे हमले तो बच जाएगा, शैतान दे दामां तो बच जाएगा, शैतान दियां चालां तो बच जाएगा। और सारे रब नू क्या कर, रब दे सामने भी दुआ करया करो, तरले पाया करो, अल्लाह सानू शैतान दे हमले तो महफूज कर ले, अल्लाह सानू शैतान दियां चालां तो महफूज कर ले। और सानू तेरियां बनावां दी लोड़ मालका, मल्ली बैठा ही शैतान हर मोड़ मालका। शैतान सज्जों भी हमले करदा पिया, खब्बों भी हमले करदा पिया, सामने भी हमले करदा पिया, पिछों भी हमले करदा पिया। चार चफेरों शैतान आंदा मैं किसे पासों भी तेनू बचन नहीं देना। और सोनिया तू रब कोलों पनाह मंगिया कर शैतान दे। और सानू तेरियां बनावां दी लोड़ मालका,
اور سانو صراط مستقیم تے چلاویں مالکا سانو صراط مستقیم تے چلاویں مالکا تالا آپے ہی تقلید دا تو توڑ مالکا اور تلے پایا کرو رب دے سامنے معافیاں منگیا کرو ساڈی ہر ایک معاف تو خطا کر دے ساڈی ہر ایک معاف تو خطا کر دے اور ٹکٹ جنتاں دے سانو تو عطا کر دے اور ساڈی ہر ایک قبولیت یا کڑیاں نے دعا کرنیاں ساڈی ہر ایک معاف تو خطا کر دے اور ٹکٹ جنتاں دے سانو تو عطا کر دے ٹکٹ جنتاں دے سانو تو عطا کر دے خزانے تیرے وچ کوئی نہیں ہو تھوڑ مالکا ملی بیٹھا ہی شیطان ہر موڑ مالکا اے شیطان میرا بھی دشمن ہے اے شیطان تہاڈا بھی دشمن ہے شیطان دے حملے تو بچو شیطان دیاں چالاں تو بچو شیطان دے وسوسیاں تو بچو سورۃ الفلق پڑھیا کرو سورۃ الناس پڑھیا کرو انشاءاللہ عرشاں دا رب سانو شیطان دے حملے تو چالاں تو شیطان دے چالاں تو محفوظ کر لے گا انسان دا دوسرا دشمن جن نے انسان نو رب تو دور کر دیتا ہے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم او میرے بندے کس چیز نے تیرے رب تو دور کر دیتا ہے رب دی یاد تو دور کر دیتا ہے رب دے ذکر تو دور کر دیتا ہے رب دے سامنے جھکن تو دور کر دیتا ہے او کیڑی ایسی چیز ہے جن نے تیرے رب دی یاد تو کر چھڑیا ہے حضرات محترم دوسری چیز اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ اور میرے بندیو کتے تہاڈا مال تہانوں اللہ تو دور نہ کر دے مال نے انسان رب تو دور کر دیتا ہے اے دنیا کی دولت نے انسان رب تو دور کر دیتا ہے دنیا کی دولت انسان رب تو محروم کر رہی ہے تسی کہو گے حضرت جی دنیا کی دولت نے سانو رب تو دور کیوں کیتا ہے ذرا سمجھاؤ تے صحیح نا آؤ میں تانوں سمجھاواں حضرات محترم فجر دی اذان ہوئی اینڈ مؤذن نے اذان پڑھی اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ مؤذن اذان دے ترانے پہ پڑھتا ہے تسی اذان سن بھی لئی حضرات غور کرنا ذرا ادھروں ماں اٹھا رہی ہے بیٹا اٹھنا نماز پڑھن چلا جا پیر جی غور کریا جے توجہ کریا جے اللہ اکبر حضرات محترم میں تو بڑی اہم گل سمجھان لگا ماں ترلے بھی پاندی ہے اور پترا اٹھ کے نماز پڑھ لے اے پترا اٹھ کے نماز پڑھ لے ادھروں زور دا ٹائم ہویا اسی اذان سن رہے ہیں اللہ اکبر مؤذن اذان دے ترانے پہ پڑھتا ہے اسی دکان تے بیٹھے ہوئے ہیں دکان تے کاروبار کر رہے ہیں گاہک آ گئے اسی کہنے ہیں مولوی جی ذرا گاہکاں نوں فارغ کر کے آنا پیا گاہک فارغ کر دیا جی بری دا گاہک آ گیا جی گاہک نے گل مکا دیتی جی گاہک نوں شاید صحیح پسند نہیں آئی ہور کٹ کے وغایا تے پسند نہیں آیا گلاں دے وچ مولوی جی میری تے نماز دی رہ گئی ہے اور سونیا گلاں چ تیری نماز نہیں رہی اس مال دی وجہ تو تیری نماز رہ گئی ہے اثر دا ٹائم ہویا پھر بھی تو گاہکاں دے وچ مصروف رہیا یار اوے پیر جی مغرب دا ٹائم ہویا پھر بھی دکان سنبھال دیا نماز ذرا کر دیتی اور سونیا سارا دن کاروبار دی وجہ تو زور بھی رہ گئی اثر بھی رہ گئی مغرب بھی رہ گئی اور شام تک کیا ٹوٹیا کر گیا ہے عشاء دا ٹائم ہویا تے تو لمبیاں تان کے سو جانا ہے
فجر دا ٹائم ہویا تینوں اٹھایا تو کیا کی کریے دکان کریے کہ نندرا پوریاں کریے دکان تے بیٹھے رہنے سارا دن تھکاوٹاں ہو جاندیاں نے جسم درد کردا اٹھیا نہیں جاندا اور سونیا اس مال کی وجہ تو تلاوت قرآن تو محروم ہو چکے ہیں سارا دن دکان تے کاروبار گاہکاں مصروف رہنا ہے اور سونیا اوتھے بیٹھیاں بھی قرآن پڑھن دا ٹائم کوئی نہیں گھر آ جاندے گھر آ کے جناب اس موبائل نے بیڑا گھر کر دیتا اور سونیا ٹی وی نے بیڑا گھر کر دیتا اور سونیا دنیا دی مصروفیات نے دنیا دے مال و متاع نے تے رب دے ذکر تو محروم کر دیتا اور سونیا اے جڑا مال ہے نا اے بھی تیرا دشمن ہے اس مال نے بھی تیرے رب تو دور کر دیتا ہے اور دیکھنا یار اللہ دی قسم اے مال تیرے کام نہیں آنا اس مال نے تیرے کام نہیں آنا اے مال بھی تیرا دشمن بن جائے گا آپ دیکھنا دنیا کے اندر فرعون گزریا کتنا مال سی فرعون کول کتنے جاہو جلال سی فرعون کول قارون گزریا قارون کول کتنی مال و دولت رب دا قرآن دسدا ہے ان قارون قال من قوم موسیٰ فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة اللہ فرماتے ہیں قارون کو اتنی دولت قارون کو اتنا مال قارون کو اتنا خزانہ فرمایا وہ جڑا قارون کو خزانہ سی اونا خزانیاں دے جڑے گدام سن اونا گداماں نو جڑے تالے لگے ہوئے سی رب دا قرآن آندا ہے اونا تالیاں دیاں چابیاں اونٹھاں دی ایک جماعت چک دی سی اتنا مال قارون کول او یار اتنا مال تے تیرے سارے حبیب آباد کول بھی نہیں اتنا مال تے تیرے سارے ضلع قصور کول بھی نہیں جنہ مال کلے قارون کول سی اتنی دولت کہ ان دے خزانیاں دے گداماں دے گلیاں دے تالیاں دیا چابیاں اونٹھاں دی ایک جماعت چک دی سی اور سونیا اندازہ تے کرنا دے کول مال کتنا ہوئے گا اتنا مال قارون کول لیکن ان دا مال رب دی پکڑ تو بچا نہیں سکیا مال دشمن بن گیا مال نے بندے نو تیس نیس کر دیتا اور سونیا مال دے پیچھے لگ کے اپنے رب نو ناراض نہ کر اے میرا مال ہے نا قیامت دا دن ہوئے گا آقا اللہ دا قرآن دسدا ہے قیامت دا جدو دن ہوئے گا اس بدبخت تے بے ایمان تے مجرم نو رب دے باغی تے رب دے نافرمان نو جنہیں مال دی خاطر رب نو ناراض کر لیا جدو اینو کھبے ہاتھ وچ نامہ اعمال ملے گا نا ایک دعائیاں دے گا روے گا چیخے گا چلائے گا اور آوازہ مار مار کے کہے گا فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَا وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَا يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَى عَنِّي مَالِيَهْ مَا أَغْنَى عَنِّي مَالِيَهْ اور لوگوں میرا مال کسے کم نہیں جایا اور لوگوں میرا مال میرے کسے کم نہیں آیا میرے مال نے میرے رب دی پکڑ تو نہیں جے بچایا میرے مال نے میرے قبر دیا تابہ تو نہیں جے بچایا میرے مال نے میرے اللہ دی جہنم تو پکڑ تو نہیں جے بچایا اور سونیا اگر تو چاہنا ہے کہ تو رب دے قریب ہو جائے رب دی محبت تینوں مل جائے رب دا قرب تینوں مل جائے پھر مال نہ پیار نہ کر اور دنیا کمانی جرم نہیں کاروبار کرنا رزق حلال کمانا جرم نہیں بلکہ فرمایا القاسم حبیب اللہ اللہ خود فرماتے ہیں اور لوگوں جڑا بندہ محنت کر کے روزی کماتا ہے وہ تے میرا ولی ہے وہ تے میرا سجن ہے وہ تے میرا یار ہے اور لیکن او یار ہے جڑا اذان سن کے نماز نہیں پڑھے گا او یار ہے جڑا حلال کمائے گا آج مال بنان دی خاطر مال جوڑن دی خاطر مال بدان دی خاطر اسی حرام کمائی جانے ہیں بس پیسہ بن جائے مال کمان دی خاطر ملاوٹا کی دی جانے ہیں مال جوڑن دی خاطر اسی جناب تو
دی محبت کم آئے گی اگر کم آئے گا تے رب دا قرب کم آئے گا تے رب دا قرب تینوں ملے گا تے نیک اعمال نال ملے گا اس مال نے تینوں کل قیامت نو پریشان کر دے نہیں اور سونیا غور کر لے اس مال نال پیار نہ کر دوسرے نمبر تے اے جڑا حضرات دو میں گلا کر چکے ہاں ایک شیطان بندے دا دشمن ہے جنہیں انسان کو رب تو دور کیتا ہے دوسرے نمبر تے انسان دا مال ہے جنہیں رب تو دور کیتا ہے اور تیسرے نمبر تے انسان دا وجود ہے انسان دا دل ہے انسان دا نفس ہے جنہیں انسان کو رب تو دور کر دیتا ہے غور کر ذرا غور اللہ اکبر اللہ رب دا قرآن دعائیاں دے رہا ہے اللہ فرماتے نے او میرے بندے نفس دے پیچھے نہ لگیا کر نفس دے آنکھیں نہ لگیا کر بلکہ ایک جان تے اللہ پاک نے یہ جگیا کیا ہے افرائیتا من اتخذ الہہ ہواہ فرمایا لوگو اس بندے والے دیکھو جن نے اپنی خواہشات نو اپنا رب بنا لیا ہے جن نے اپنے نفس نو اپنا رب بنا لیا ہے اے سونیا اے بیرا غور کرنا ذرا میرا قبراں تے سجدہ کرنا شرک نہیں ہو اور سونیا میرا مزار تے سجدے کرنا شرک نہیں ہو اے بھی رب نال شرک ہے کہ تو رب نو چھڈ کے اپنے نفس دے آکھے لگے اپنے نفس دے پیچھے لگے اے بھی اللہ دی ذات نال شرک ہے قرآن کہہ رہا ہے افرائیتا من اتخذ الہہ ہواہ اس بندے تے غور کرو اس بندے والے ویکھو جنہیں رب نو چھڈ کے اپنے نفس نو اپنا خدا بنا لیا ہے اپنے نفس دے پیچھے لگ چکیا ہے اپنے وجود دے پیچھے لگ چکیا ہے اور سونیا اے تیرا وجود بھی تیرا دشمن ہی اس تیرے وجود نے بھی تیرے بچانا کوئی نہیں ہو اس تیرے وجود نے بھی تیرے کسے کام نہیں آنا قیامت دا دن ہوئے گا تسی کہو کہ مولوی جی وجود کی میں دشمن بن گیا آؤ ذرا میں تم دسا کل قیامت دا دن ہوئے گا اینڈ اللہ دی عدالت لگ جائے گی اللہ اکبر اللہ فرماتے نے الیوم نختم علی افواہہم الیوم نختم علی افواہہم قیامت دا دن ہوئے گا انسان دے زبان دے ہونٹاں دے اوتے این کر کے ٹیپ لگا دیتی جائے گی این زبان نو بند کر دیتا جائے گا دوواں ہونٹاں نو سی دیتا جائے گا جو انسان دا منہ بند کر دیتا جائے گا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اللہ فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا انسان دے منہ نو تالا لا دیتا جائے گا انسان دے جسم دے باقی اعضاء ہاتھ پیر اکھا نک کان اے سارے دے سارے انسان دے خلاف گواہیاں دیں گے انسان دے خلاف ہو جان گے اللہ اکبر اللہ بلکہ خود کہنے گے انسان کہے گا اور یار تسی کیوں گواہیاں دیتے ہو اور تسی تے میرے ہاتھوں میرے خلاف کیوں ہو گئے اور تسی تے میری آنکھوں میرے خلاف کیوں ہو گئے اور تسی تے میرے کانوں تسی کیوں میرے خلاف ہو گئے تسی تے میرے پاؤں تسی کیوں میرے خلاف ہو گئے اللہ اکبر اللہ انسان اپنے وجود نو کہے گا تو کیوں میرے خلاف ہو گیا یار دشمن تے گواہیاں دیوے تے اور گل لے تسی تے میرے وجود دا حصہ ہو تسی کیوں گواہیاں دیندے ہو رب دا قرآن فرمایا فقالوا لجلودہم لما شہدتم علینا اوے میرے کان اور میری آنکھاں اور میرے ہاتھ اور میرے پیر کیوں میرے خلاف بول دے پہنے اے سارے دے سارے جسم دے اعضاء اگو بول کے جواب دیں گے قالوا انطقنا اللہ الذی انطق
कुरान पढ़न वास्ते। ओए बंदिया तू टीवी देख के अखां दी रोशनी दाया करदा रहा है। ओए बंदिया रब ने तेनू अखां दित्तियां कुरान पढ़न वास्ते, हदीसां पढ़न वास्ते। ओए बंदिया तू सारा सारा दिन मोबाइल ते इन्हां अखां दी रोशनी दाया करदा रहा है। इन्हां अखां नाल तू गैर महरम औरतां वल्ले वेखदा रहा है। इन्हां अखां नाल चौकां दे विच खलो के लोकां दी इज्जतां तकदा रहा है। रब ने अखां दित्तियां सी, रब दी आंखें लग के इन्हां अखां दा इस्तेमाल करिया ते असीं तेरे खिलाफ गवाही ना देंदे। कन कहणगे ओ बंदिया रब ने तेनू कन दित्ते सी कुरान सुनन वास्ते, रब ने तेनू कन दित्ते सी हदीसां सुनन वास्ते। तू कन्नां दे विच हैंड फ्री ला के लुपियां ला के गाने सुनदा रहा है, इंडिया दे मुजरे सुनदा रहा है, और सोनिया स्टेज ड्रामे सुनदा रहा है। और सोनिया तू रब ने तेनू दित्ते सी कन कुरान दी सुनन वास्ते, लेकिन तू रब दे खिलाफ इन्हां नू रब दे हुक्मां दे खिलाफ इस्तेमाल कीता। हाथ कहणगे पैर कहणगे असीं भी अल्लाह दी नेमतां, हाथ रब ने दित्ते कुरान पढ़न वास्ते, हदीसां पढ़न वास्ते। इन्हां हत्थां दे नाल तू चोरियां डकैतियां करदा रहा है, इन्हां हत्थां दे नाल तू हराम कमाइयां करदा रहा है। पैर रब ने दित्ते तेनू मस्जिद च जाण वास्ते, पैर रब ने दित्ते तेनू नेकी करन वास्ते। ओए बंदिया तू इंज करके जनाब रब दे खिलाफ इस्तेमाल करदा रहे सारा कुछ, ये सारे दा सारा वजूद तेरे खिलाफ हो जाएगा। सोनिया तेरे खिलाफ गवाहियां देवेगा। इस वास्ते मैं तेनू दावत फिक्र दे रहा यार, कदे भी अपने वजूद दा गलत इस्तेमाल ना करी, अपने वजूद नु रब दी नाफरमानी ते बगावत विच इस्तेमाल ना करी। अल्लाह दी कसम तेरे वजूद भी तेरे खिलाफ हो जाने क़यामत वाले दिन। अल्लाहु अकबर। अल्लाह तीन दुश्मन बयान कर चुके हैं जिन्हां ने इंसान नु रब तो दूर कर छड़िया। या अय्युहल इंसान मा गर्रका बिरब्बिकल करीम। ओए बंदिया किस चीज ने तेरू रब तो दूर कर दिता है? केड़ियां चीज़ां ने जिन्हां ने तेरू रब दी याद तो गाफिल कर छड़िया है? एक शैतान ने तेरू रब तो दूर कीता है, दूसरा तेरे मां ने तेरू रब तो दूर कीता है, और तीसरे नंबर ते तेरे नफ्स ने तेरू रब तो दूर कीता है, और चौथी दी आखिरी चीज जिन्हें इंसान नु रब तो दूर कर दिता है ओ तेरे बीवी बच्चे ने, ओ तेरे बीवी बच्चे ने जिन्हां ने तेरू रब दी याद तो महरूम कर दिता है, जिन्हां दी वजह तो तेरा ताल्लुक रब नाल टूट चुका है, जिन्हां दी वजह तो तू रब दी याद तो गाफिल हो चुके हैं। अल्लाहु अकबर। अल्लाह रब दा कुरान कह रहा है, मैं अपने कोलों नहीं कह रहा। अल्लाह फरमाते ने इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना। और मेरे बंदियो ए जेड़ा तुहाडा माल है ना और ए जेड़ी तुहाडी औलाद है ना ते तुहाडे वास्ते फितना है। और दूसरा मुकाम फरमाया अल्लाह तुलहिकुम अमवालुकुम वला औलादुकुम अन जिक्रिल्लाह। और मेरे बंदियो किते तुहाडी औलाद तुहाडे बीवी बच्चे तुहानू रब दी याद तो महरूम ना कर देन, तुहाडे बीवी बच्चे तुहानू रब दी याद तो गाफिल ना कर देन। और सोने अंदर गौर ते करना आज नमाज़ां क्यों छड़ी दियां पईयां? सुबह तो लेके शाम तक कारोबार करने कोई हर्ज नहीं, नमाज क्यों छुटती पई है? ओदी वजह बच्चियां दी रोजी कमा रहे हैं, ओदी वजह है असी अपने बच्चियां दा बेहतर मुस्तकबिल दी सोच रहे हैं, ओदी वजह है साडे बच्चे राजी हो जान, साडे मरन तो बाद साडे बच्चियां नू कोई टेंशन ना होवे, ओदी वजह है असी आने साडे तो बाद साडियां औलादां तंग ना होवन, किराए दे मकानां ते ना रुलन, किराए दी दुकानां ते धक्के ना खान। असी आने साडे बच्चियां दा मुस्तकबिल बन जाए, और बच्चियां दा मुस्तकबिल बेहतर करने वास्ते रब नाराज कर लिया, और बीवी बच्चियां नू राजी करने वास्ते रब नाराज कर लिया। सोनियो अल्लाह दी कसम है वो बीवी बच्चे जिन्हां दी खातर बंदा 70-80 साल उम्र गुजारदा है, 80-90 साल दी उम्र नू पहुंच के भी एहो ही लालच करदा है कि मेरे धी
بچیاں دا مستقبل اچھا ہو جائے اور سونیا کدوں قیامت دا دن ہوئے گا اے تیرے بیوی بچے بھی تیرے دشمن بن جانے اے تیرے بیوی بچے نہ دنیا تے تیرے کام آنے نہ قبر وچ تیرے کام آنے نہ قیامت نو تیرے کام آنے اور دیکھتے صحیح نہ تو 70-80 سال محنت کیتیاں مزدوریاں کیتیاں اور سونیا ہتھی انہاں نو مکان بنا کے دیتے ہتھی شادیاں کیتیاں پتراں دیاں پتر جوان ہو گئے شادیاں کر دیتیاں ہن تو بڈھا ہو گیا ہے حضرات محترم بڈھا ہون تو بعد پتراں دی شادی کر دیتی ایک پتر آندا ہے ادھر جا دوجا آندا ادھر جا ایک پتر آندا میری اپنی گنجائش کوئی نہیں دوجا آندا میرے اپنے بچے بھوکے سوندے رہے اور سونیا اور جنہ پتراں دی خاطر اپنا مستقبل خراب کر لئی آخرت دا اے تیرے پتر دے تے رجے ہوندیاں نوں دھکے پہ مار دے سونیا انہاں پتراں نوں اللہ ولے لا انہاں پتراں نوں رب دے قریب کر انہاں اولاداں نوں رب ولے لے کے آؤ اللہ دی قسم اے اولاد جڑی ہے نا انسان واسطے فتنہ ہے نہ ہوے تے پھر بھی پریشانی ہو جاوے تے پھر بھی پریشانی اور سونیا جدوں تو قبر وچ ٹر جانا ہے اور انہاں نوں دنیا کما کے تو دے گیا حرام کمائے تینوں پتہ ہے حلال کمائے تینوں پتہ ہے دولتاں دے دتیاں گڈیاں کاراں دے دتیاں بینک بیلنس وادو کر دیتا مکان پلاٹ خرید کے انہاں دے نامے لا دتے اور پتہ نہیں حلال ہے کہ حرام ہے عیاشیاں اے پہ کرتے نے قبر چ سوار تینوں پیاں دے سجنا عیاشیاں اے پہ کرتے نے قبر دے وچ مار تینوں پہ نہیں سونیا غور کر تیاں پتراں نوں راضی کرن واسطے کدے بھی رب ناراض نہ کری سجنا اے تیرے تیاں پتر تیرے کم نہیں آنے انہاں کول تے تیرے مرن تو بعد انہاں بھی ٹائم نہیں کہ باپ دی قبر تے جا کے دعا کر آئیے جس باپ نے انیاں محنتاں کر کے سب کچھ بنا کے دیتا اس باپ واسطے نماز پڑھ لئی تے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی باری باری دیا ربنا اغفر لی باری باری دیا اللہ دی قسم اولادا کو تے ٹائم ہی کوئی نہیں رہ گیا بچیاں کو تے ماپیاں دی قبراں تے جان دا وقت بھی کوئی نہیں رہ گیا اور سونیا اے تے تیری قبر تے بھی دعا نہیں پہ کر دے جدوں قیامت دا دن ہوئے گا قیامت دا دیہڑا ہوئے گا این کر کے بندے تو ایک نیکی دی لوڑ پہ جائے گی ایک نیکی کٹ گئی ایک بندے دی اللہ فرمان کے چل ذرا ایک نیکی لب کے لیا اے بندہ دوڑے گا این کر کے بچے گا جلدی نہ اپنی ماں کو لائے گا امی جی میں ایک نیکی دی لوڑ پہ گئی ہے امی سیانت تو انکار کر دے گی ابو جی ایک نیکی دی لوڑ پہ گئی ہے ابو سیانت تو انکار کر دے گا اے پھر جلدی نہ دوڑے گا اپنی پیاری بیوی دی طرف اے میری گھر والی ہے میں تیرے سونے دے کنگن بنا کے دیتے سی کہ نہیں ہر عید تے نواں جوڑا لے کے دیتا رہا کہ نہیں ہر خوشی کمی تے میں تیرے بناؤ سنگار دے سارے انتظام کردا رہا اے میرے گھر والی ہے میں تینوں کی کچھ تیرے واسطے نہیں کیتا اج ایک نیکی دی لوڑ پہ گئی ایک نیکی مینوں دے دے اے بیوی بھی انکار کر دے گی پترا کول جائے گا اولاد کول جائے گا اے میرے بچیو دن رات تواڈے واسطے ایک کیتا میں دھوپاں وچ بھی محنتاں کیتیاں سردی چ بھی محنتاں کیتیاں دھنداں وچ بھی محنتاں کیتیاں سفراں وچ سارے وقت گزارے سخت گرمی دے وچ بھی میں تواڈے واسطے محنتاں کیتیاں سخت سردی وچ بھی میں تواڈے بہتر مستقبل واسطے اپنی زندگی داؤ تے لگائی اے پترو اج ایک نیکی دی لوڑ پہ گئی دے ایک نیکی مینوں دے دیو اللہ دی قسم رب دا قرآن دسدا پیا میں بولو نہیں جے کہہ رہا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شان یغنیہ نہ اس دن ماں کم آئے گی نہ اس دن باپ کم آئے گا نہ اس دن بیوی کم آئے گی نہ اس دن تیرے دیاں پتر کم آن گے اور سونے آئینہ کسے بھی تیرے کم نہیں آنا اگر کم آئے گی تے تیرے نال رب دی رحمت کم آئے گی رب دا پیار کم آئے گا رب دیاں محبتاں کم آن گیاں میں تینوں دعوت
رشتہ جوڑ لے اللہ دی قسم پھر تو زمین تے ٹرے گا آسمانہ دا رب مٹی بھی تیرے واسطے سونا بنا دے گا تعلق جوڑ دے صحیح رب نال رشتہ جوڑ دے صحیح رب نال پیار پا دے صحیح انشاءاللہ میرا رب بند گلیاں وچوں تیرے واسطے راہ کٹ دے گا سارے رستے اللہ تیرے آسان کر دے گا مت رب نو ناراض کر اس رب واسطے میں کہنا سارا جگ ناراض کرنا پوے تے کر نہیں سونیا رب ناراض نہ کرے جے رب ناراض ہو گیا دنیا بھی تباہ ہو گئی قبر بھی تباہ ہو گئی آخرت بھی تباہ ہو گئی جے رب راضی ہو گیا جگ ناراض ہوتا تے ہو جائے انشاءاللہ رب راضی ہو گیا تے انشاءاللہ دنیا میں بھی خیر و برکت قبر میں بھی آرام سکون دی نیند اور روز محشر بھی انشاءاللہ ارشادہ رب تیرے خاص رحمت کر دے ہویا تیرے اپنی جنت دا حقدار بنائے گا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خالقک فسواک فعدلک اے میرے بندے کس شے نے تینوں رب تو دور کر دیتا ہے شیطان نے تینوں رب تو دور کر دیتا ہے تیرے مال نے تینوں رب تو دور کر دیتا ہے تیرے نفس نے تینوں رب تو دور کر دیتا ہے تیری اولاد نے تیرے دنیا دے رشتہ داراں نے تینوں رب تو دور کر دیتا ہے انہاں نال محبت کر لیکن رب دی محبت تے انہاں نوں غالب نہ کر انہاں سارے تے رب دی محبت غالب کر انشاءاللہ اللہ تینوں دنیا آخرت چ عزت اور کامیابی عطا فرمان گے وآخر دعوانا الحمدللہ رب العالمین